میں تہانوں اک ایکٹ کر کے دکھاؤنا، تہانوں مزہ آ جان گے گڑکیلے دے۔ تھوڑا جیہا ذرا کیمرا وائیڈ کر دیو، کیونکہ میں اٹھ کے کھلونا، میں تہانوں ایکٹ کر کے دکھاؤنا۔ تسیں ساریاں نے میرا ساتھ دینا۔ میں گڑکیلا واں، توں سجاد جانی۔ ٹھیک اے۔ میں ایتھے بہن جدوں لگنا نا، انج کر کے، تے توں نال ای کہنا، "گڑکیلے، پانی لیا۔" ایہہ توں مینوں بہن نئیں دینا۔ تے ہن تسیں دیکھنا وا وی گڑکیلے نوں ٹی ٹائم the کنا چاء وا کہ گڑکیلے نے ٹی ٹائم چ بہنا وا۔ تے ہن اگوں میں گڑکیلے نال کی کر رہیا، تے گڑکیلا نے اوہنوں ایہہ وی نئیں دسنا کہ استاد جی میں، مطلب پیار آ نا، محبت آ، دل کردا کہ میں بہہ کے نال گل بات کراں۔ تے ہن میں کہنا وی نئیں، گڑکیلے نے نئیں بہنا، گڑکیلے دی جگہ نا فلاں بندے نے بہنا۔ تے گڑکیلے نے کہنا ٹھیک آ۔ تے ہن میں کہنا نئیں۔ تے ہن گڑکیلے نے اک گدی ملی، اوہدے آلے دوالے لیلڑیاں کداں لینیاں، ایہہ تسیں ذرا ملاحظہ فرمانا۔ ایہہ ہن میں سر وی نئیں ہون دینا کہ میں ایتھے بہنا واں یا میرا دل کر رہیا۔ ایہہ ہن تسیں دیکھنا، ایہہ ہن گڑکیلا آیا، ایہہ پھر رہیا گڑکیلا، ٹھیک اے جی، ایہہ پھر رہیا۔ استاد جی، اے سی صحیح چل رہیا؟ میں کہندا چھڈ کے تاں ککھ وی نئیں۔ چلو، صحیح چل۔ میں ایہہ کہہ رہیا سی کہ اے سی دا نا حساب کتاب جیہڑا، چلو۔ گڑکیلے، پانی تے لیا۔ اچھا استاد جی۔ ایہہ ہن ایہہ پانی پیا اے۔ ٹھیک اے جی۔ ایہہ پانی پیتا تے ہن گڑکیلا پھر ایہہ لے۔ استاد جی، ایہہ ایتھے ای رکھنا وا؟ آہو۔ ایدھر کردا تھوڑا۔ نئیں نئیں، ایتھے ای ٹھیک اے۔ ٹھیک اے استاد جی۔ اچھا، آہ۔ ایہہ وی ایتھے ای ٹھیک اے، نہ چھیڑ یار، گڑکیلے نہ چھیڑ۔ آہو۔ گڑکیلے، چاہ دا تے کہہ کے۔ میں کرنا سا۔ ایہہ ہن گڑکیلا، چاہ لے کے گڑکیلا وا۔ سائیں، ایہناں دے اگے کوئی چیز نہ لا لئیے۔ ہیں؟ گڑکیلے، میرے سگرٹ کتھے آ؟ استاد جی، آہ دیکھو تہاڈے آہ سگرٹ پیا۔ اوئے اندروں یار میرا موبائل تے لے کے۔ اچھا سر۔ ایہہ گڑکیلا۔ استاد جی، مٹھے ول وی ذرا دسنا ذرا۔ مٹھا آیا؟ مٹھا جیہڑا نا ٹی ٹائم ریکارڈنگ توں پہلے کر دیندا وا۔ صحیح اے۔ قسم والی گل آ، ریکارڈنگ توں پہلے مٹھا ٹی ٹائم کر دیندا گھنٹے دا۔ جیہڑے مٹھا جدوں دفتر وڑدا نا بھاجی، کامیڈی شروع۔ 1:45 وجے دفتر وڑیا تے 4:30 وجے ٹی ٹائم، تے 1:45 توں لے کے 4:30 تک بہترین ٹی ٹائم مٹھے نے کر دتا ہوندا دفتر چ۔ اس توں بعد ایتھے تے اوہ جیویں نئیں بندہ کہندا ویہلا بہنا، چلو یار کم کر لیا، ہن تھوڑی دیر ذرا بہہ جائیے۔ مٹھا ایداں بہندا اے۔